اور بھی سوشل میڈیا تے بہت سارے منکرین حدیث موجزہ میراج دے منکر نے کہ عقل نہیں مانتی. نبی پاک رات دے حصے 40 دنوں دا سفر بیت اللہ تو مسجد اقصی دا، پھر 40 دن واپسی دا سفر، پھر 7 آسماناں دی سیر، اللہ نال گلاں باتاں، پھر جنت ویکھی، دوزخ دے نبی علیہ السلام نے مشاہدات کیتے، پھر آپ راتوں رات واپس آ گئے. عقل نہیں مانتی. عقل دا علاج کراؤ. عقل جو نہیں مانتی تے عقل دا علاج کراؤ. پاکستان چ عقل دا علاج ہوندا ہے؟ جے نہیں ہوندا تے کسے ہور ملک ٹر جاؤ. تہاڈی عقل تا منے جے عقل تانوں ہوے. ہن معراج دا واقعہ بیان کرن تو پہلے قرآن چ اللہ نے خبر کی دتی ہے سبحان الذی اسرا بعبدہ. لوگو تہاڈی عقل چ گل آوے یا نہ آوے، پاک او ذات جن نے سیر کروائی اپنے بندے محمد نو صلی اللہ علیہ وسلم، لے گیا راتوں رات سیراں کروا کے مکے لے آیا. اکثر لوگ کہتے ہیں جی ویکو بشر ہو کے آسمان تے نہیں جا سکتا. میں کہا جی ٹھیک ہے نہیں جا سکتا، اسی بھی کہنے نہیں جا سکتا ہے، پھر تو رولا مک گیا. میں تسی اینی بھی گل کہو بھی رب نہیں جا سکتا ہے، اے گل اسی کیوں کہیے؟ میں اسی تے یعنی نا سبحان الذی اسرا بعبدہ، پاک دی ذات جیڑی لے گئی اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نو راتوں رات. ہن مالک دے لئی کوئی کام مشکل ہے؟ جتھے ساری عقل دی انتہا ہو جاندی ہے، ختم ہو جاندی ہے، اوتھے اللہ دی قدرت دا آغاز ہوندا ہے. تے جدوں رب اپنی قدرت دا آغاز کردے نے تے لفظ سبحان تو کردے نے، او بندیا تیریاں عقلاں ختم ہو گئیاں نے، ہن میری قدرت دا آغاز ہو گیا. عقیدہ یہ بناؤنا ہے کہ ساڈے نبی نو معراج حقیقت ہویا ہے، کوئی خواب خوب دا چکر نہیں جے، کوئی کسی دی ایسی گل دے اندر آن دی ضرورت نہیں جے. جے کوئی کہے عقل چ نہیں ہوندی، انہوں کو بھائی تیری عقل ماری ہے. رب دا قرآن سچ کہندا ہے، محمد دی حدیث سچ کہندی ہے صلی اللہ علیہ وسلم. اے تے ایمان ہے. گل عقل چاہے تے تاں بھی من لو، اللہ رسول دی گل عقل چ نہ بھی آئے تاں بھی من لو، کیوں اللہ رسول جو کہندے نے حق اور سچ کہندے نے، کدی بھی غلط کیا. نبی پاک نے فرمایا دوزخ دے اندر جڑے دوزخ چ سڑن والے لوگ ہون گے، انہاں دی ایک داڑ جڑی ہے نا، ایک دند احد پہاڑ جڈا ہوئے گا. ہن عقل نہیں مندی، کیوں جی؟ عقل نہیں مانتی، لیکن ساڈا یقین ہے ساڈے سونے دی زبان چوں جو نکلیا حق اور سچ لا شک اور پاک نکلیا. کیوں جہان غلط ہو سکتا ہے، میرے محبوب دی زبان غلط ہو سکتی نہیں. ہن آؤ ذرا قرآن پاک دے ذرا غور کرو تے محبت ذوق اور شوق دے نال بیاہ دے. میں انشاءاللہ کوشش کرنا جلد از جلد اپنی گفتگو اختتام والے پاس لے آواں. اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے، 15واں پارا، سورت دا نام سورت اسراء، یعنی بنی اسرائیل دا آغاز اس اللہ پاک نے آیت تو کیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. پاک ذات جیڑی لے گئی راتوں رات اپنے بندے نو محمد صلی اللہ علیہ وسلم نو مسجد حرام تو مسجد اقصی تک، او مسجد اقصی فلسطین دے اندر جدے اردا گرد اسی اپنی بڑی برکتاں رکھیاں نے. اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، میرے پاک پیغمبر دے بیت اللہ تو مسجد اقصی تک دے سفر دا تذکرہ اللہ نے 15واں پارا سورت بنی اسرائیل دے اندر کیتا ہے. اور اس پھر مسجد اقصی تو لے کے 7 آسماناں تک دا سفر جڑا معراج دا ہے، اینو اللہ نے 27واں پارا سورت نجم دے اندر بیان کیتا ہے. میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ہجرت تو قبل کچھ وقت دی بات ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت سیدہ ماں جی ام ہانی رضی اللہ تعالی عنہا، حضرت علی رضی اللہ تعالی عنہ کی بڑی بہن ہے حضرت ماں جی ام ہانی رضی اللہ تعالی عنہا. میرے پاک پیغمبر انہاں دے گھر دے اندر تشریف فرما نے، اللہ دے پاک پیغمبر آرام فرما رہے نے، اور فرشتے میرے مصطفیٰ دے کول آئے نے، اللہ دے پاک پیغمبر اسلام نو اٹھایا ہے. میرے آقا فرماندے نے بیت اللہ دے اندر او جیڑی جگہ حتیم والی جگہ ہے اور جتھے سبز لائٹاں بھی لگیاں نے، اے بیت اللہ دے نال ہی جیڑی گول دی جگہ نا اندر حتیم والی جگہ، آمنہ بلال علیہ السلام فرماندے نے مینوں اللہ دے فرشتیاں نے اٹھایا تے لے کے مینوں حتیم والی جگہ تے لٹا لیا ہے. اور
نبی علیہ السلام دا اے جگہ تو لے کے اے ناف تک سینہ چاک کر دیتا گیا ہے، اللہ دے پاک پیغمبر دا اپریٹ کر دیتا گیا ہے۔ نبی علیہ السلام دے اس طرح کر کے دل مبارک نو کڈ لیا جاندا ہے سینے دے وچوں۔ میرے آقا فرماندے نے میں دیکھ رہا ہاں اللہ دے فرشتے سونے دا ایک تھال لے کے آئے نے، اس تھال دے اندر رکھ کے اے مائے زمزم دے نال میرے دل نو دھو دیتا ہے، پھر حکمت تے ترائی میرے دل دی اندر بھر کے اس فرشتے جبریل نے دل اس جگہ تے رکھ دیتا ہے، اور رکھ کے اس طرح کر کے جبریل نے اپنا ہاتھ پھیریا تے زخم ختم ہو گیا، نشان مک گئے نے۔ ہن عقل چ نہیں ہوندا کہ بندے دا سینہ اس طرح کر کے چاک کر کے دل کڈ لیا جائے تے بندہ زندہ کیویں بچدا ہے؟ میرے عزیز میرے پیارے، عقل نہیں مانتی، پر آمنہ دے لال نے جو کہہ دیتا ہے حق تے سچ کہہ دیتا ہے۔ ساڈا یقین ہے سارا جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرا زخم درست ہو جاندا ہے۔ اور اللہ دے نبی علیہ السلام نے حضرت جبریل علیہ السلام آئے نے لین واسطے۔ میرے پیغمبر دے دو سفر بڑے معروف نے، سفر تو اللہ دے نبی دے بڑے نے لیکن دو سفر بڑے معروف ہو گئے۔ ایک سفر معراج دا، اور معراج دے سفر دا ساتھی حضرت جبریل بنے علیہ السلام ہے، اور جبریل میرے پاک پیغمبر دے در دولت دے چل کے آیا۔ دوسرا میرے سفر نبی دا سفر ہجرت دا سفر ہے، یہ بھی سفر بڑا معروف سفر ہے، اور اس سفر دا ساتھی ابو بکر صدیق بنیا ہے۔ ہن معراج دے سفر دا ساتھی جبریل آیا نبی دے بوئے تے چل کے، ہن نبی پاک نے ہجرت دا سفر کرنا ہے، صدیق نبی پاک دا سارے سفر بنیا ہے۔ ہن صدیق دے دروازے تے آمنہ دا لال آپ چل کے گیا ہے رضی اللہ تعالی عنہ۔ میرے پاک پیغمبر فرماندے نے اس طرح میرے سامنے ایک چٹے رنگ دا جانور پیش کر دیتا جاندا ہے، ایک جانور کھچر نالوں چھوٹا ہے، گدے نالوں بڑا تگڑا ہے، سفید ادا رنگ ہے، بڑا خوبصورت جانور ہے۔ اللہ دے پاک پیغمبر اسلام فرماندے نے اینو براق کیا جاندا ہے، برف دے وچوں بڑی تیزی دے نال سفر کرن والا نبی علیہ السلام اینے تے سوار ہون لگے نے تے براق نے ٹپنا پھدکنا شروع کر دیتا ہے تے جبریل ہن براق نو کہندا ہے، حدیث پاک دے اندر لکھیا ہے اے براق رک جا ٹھن جا صبر کر، تیرے تے پہلے اج تو پہلے بڑے بڑے اللہ دے پیاریاں نے سفر کیتے نے، پر جنے دا عظمتاں والا اج تیرے تے سفر کرن لگا ہے، انج دا عظیم نبی اج تک تیرے تے سوار نہیں ہویا، اج تک انج دی عظیم شخصیت نے تیرے تے سفر نہیں کیتا۔ براق رک گیا، حدیث پاک دی لکھیا ہے براق نو پسینہ آ گیا، براق پانیوں پانی ہو رہا ہے، اے رک جاندی ہے براق، انہیں جناب پھدکنا اچھلنا کودنا بند کر دیتا ہے۔ آمنہ بلال علیہ السلام براق تے سوار ہو جاندے نے، نبی علیہ السلام فرماندے نے جتھے دی نظر جاندی ہے اوتھے اے دا قدم جاندا ہے۔ اور چلدے ہیں راتوں رات دے ایک پہر دے اندر میرے پاک پیغمبر نو مسجد اقصی تک پہنچایا جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر مسجد اقصی تک پہنچے نے، اور اللہ دے سارے نبی آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک، عیسیٰ بن مریم تک سارے اللہ دے نبی مسجد اقصی دے اندر کھڑے نے، اے صفاں بن گئیاں نے تے انتظار ہو رہا ہے ہن کون مصلی امامت تے آ کے سارے میں نماز پڑھائے گا۔ آدم نبی بھی سوچتے ہوں گے علیہ السلام اج مصلی امامت تے شاید مینوں آگے کر دیتا جائے، نوح علیہ السلام بھی سوچتے ہوں گے، ابراہیم یعقوب اسحاق تے یوسف علیہ السلام بھی سوچتے ہوں گے اج مصلی امامت شاید سانو دے دیتا جائے گا، نبی عیسیٰ تے موسیٰ علیہ السلام بھی یہ سوچتے ہوں گے شاید اج مصلی امامت ساڈے سپرد کر دیتا جائے گا۔ یہ سارے کھڑے نے تے جبریل میرے پاک پیغمبر اسلام نے لے کے آ گیا ہے، اور نبی علیہ السلام نے لے کے مسجد اقصی تے پہنچے نا تے بابا جی شمشان رحمت اللہ علیہ تے جا کے انہیں یاد آ گئے، اپنے انداز سے ترجمانی بڑی پیاری کر گئے، آندے نے اکٹھے ہوئے سارے نبی وچ اقصی پے اڈیک دے نے آئے امام ساڈا، او دے پیچھے نماز دا شرف پائیے نالے کرے قبول سلام ساڈا، تے وعدے وفاق دے پورے ہون اج سارے سونا ویکھ لے اے جگ غلام ساڈا، تے عبد الخالق مسجد اقصی بنے مقتدی سارے نبی مقتدا بنیا امام ساڈا، سارے نبی
آمینہ دی موجودگی دے اندر آمینہ دے لال علیہ السلام نے جناب بازو تو پھڑ کے حضرت جبریل علیہ السلام نے مصلی امامت تے کھڑیاں کر دیتا ہے اور رہی دنیا تک ایک پیغام دیتا ہے، ایک درس دیتا ہے کائنات اندر زندگی بسر کرنے والے جتنے آمینہ دا لال موجود ہوئے اتنے نبی آدم بھی مصلی پہ نہیں آ سکتا، جتنے مصطفیٰ دی ذات حاضر ناظر ہوئے نور اسلام مصلی امامت پہ نہیں آ سکتی، جتنے اللہ دے نبی دی ذات موجود ہوئے نبی آدم مصلی پہ نہیں آ سکتا، ابراہیم مصلی امامت پہ نہیں آ سکتا، جناب یعقوب یوسف تے ہود یونس تے ایوب ادریس تے شعیب عیسیٰ تے موسیٰ علیہ السلام اے 1.25 لاکھ نبی مصلی پہ نہیں آ سکتے، جتنے آمینہ دا لال موجود ہوئے مصلی امامت پہ آن دا حق بندہ تے محمد دا بندہ ہے۔ نبی دی موجودگی دے اندر کوئی نبی بھی مصلی تے آ سکتا؟ یہ تو مولوی صاحب دا حوصلہ کہندا دم بدم پڑھو درود حضرت بھی ہیں، پڑھی جاندی ہے نعت حضرت بھی ہیں یہاں موجود۔ گل ویرے اختلاف دی نہیں، گل عقیدے دی ہے، گل سمجھ کے لے جا۔ اہل حدیث دا پیغام دعوت منہج کعبہ دے رب دی قسم ہے جتنے نبی پاک دی ذات موجود ہوئے کوئی نبی مصلی تے آ سکتا؟ تے کوئی مولوی تے مفتی تے امام جی دی ٹکے دی ویلیو نہیں ہے مصلی تے کنے آ سکتا؟ مولوی تہاڈا بڑا حوصلہ حضور نو مانتے بھی ہو تے مصلی بھی نہیں جے چھڈ دے۔ میرے مصطفیٰ نے مصلی امامت دے کر کے تے جبریل پتہ بھی آندا جتھے ہووے آقا اے ہو ہی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا، جتھے رات معراج سرکار پہنچی سدا فلکاں نوں چیر جا پار پہنچی، ان میرے محمد اوتے جا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نوں پا کوئی نہیں سکدا، شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسمان وال تیر وانگو قمر کر کے ٹکڑے وکھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نوں پا کوئی نہیں سکدا۔ تے نکانے والے گل بڑی پیاری ہے تڑپ جائے کرن پیر جگ دے جویں برساتی نے گڈیاں دعوے ہزاراں تے پگاں بڑیاں پر روڑاں کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نوں پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ عاشقوں تو آنے والا مہمان ہے اس نبی دی عظمت دسنا چاہندا ہے، اس نبی دا مقام تے شان دسنا چاہندا ہے۔ وہ ایویں لوگ کہندے نے شافعی کہندے نے ساڈا امام شافعی وڈا ہے، حنبلی کہندے نے ساڈا امام احمد بن حنبل وڈا ہے، مالکی کہندے نے ساڈا امام جناب امام مالک وڈا ہے، حنفی بھرا کہندے نے ساڈا امام ابو حنیفہ سب تو وڈا ہے، ادھر اہل تشیع کہندے نے ساڈے 12 سارے تو وڈے نے۔ او سونیا تینوں تیرے 12 وڈے مبارک، شافعیوں تانوں تہاڈا امام شافعی مبارک، مالکیوں تانوں تہاڈا امام مالک مبارک، احمد بن حنبل دے منن والیاں نوں احمد بن حنبل مبارک، حنفی بھائیاں نوں امام ابو حنیفہ مبارک۔ اور سنترام والیو اج میں گل 12 دی نہیں کرن لگا، میں گل 14 دی نہیں کرن لگا، میں گل 50 تو بڑے دی نہیں کرن لگا، میں 10 تو 100 تو 1000 تو بڑے دی نہیں کرن لگا۔ امام شافعی ایمان تساں بنایا ہے، امام مالک ایمان تساں بنایا ہے، احمد بن حنبل ایمان تساں گیا ہے، امام ابو حنیفہ ایمان تساں گیا ہے، 12 ایمان تساں گیا ہے، انہاں نے امام آسا بنایا۔ میں انہاں دی گل کرن لگا جڑے 1.25 لاکھ ایمان اللہ ذل جلال نے بنایا، میں اس بڑے دا مقام دسنا وا جڑا 1 دا نہیں 4 دا نہیں 15 دا نہیں 10 12 دا نہیں بلکہ 1.25 لاکھ دا اللہ نے بڑا بنایا۔ خدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ کون ہے جہان اندر جڑا میرے مصطفیٰ دے مقام نو پہنچ سکے؟ نہیں کائنات اندر کوئی ایسا۔ میرے مصطفیٰ دے مقام نو سمجھو، امام اعظم امام دین اگر کوئی ہے تو میرے محمد دی ذات ہے صلی اللہ علیہ وسلم۔ تو میرے مصطفیٰ علیہ السلام دے مقابلے تے امام اعظم نو پیش کر کے اور جناب امتیاں دے وچوں ایک عام بندے نو امام اعظم دا لقب دے کے میرے پیغمبر دی گستاخی نہ کر۔ میرا یقین ایمان ہے وے کعبہ دے رب دی قسم ہے امام اعظم امام دین رحمت للعالمین ہی ہو سکتے صلی اللہ علیہ وسلم۔ میرے مصطفیٰ نے امامت کروائی تے حضرت جبریل آگے ہوئے، انج دو ہاتھ آ جائے، ایک چ دودھ دے تے دوسرے ہاتھ چ پیالہ شراب دے، دونوں میرے مصطفیٰ وال کیتے۔
حدیث لکھیا ہے میرے مصطفیٰ نے دودھ نو پکڑ لیا تے جبریل آندا ہے سونیا تسی فطرت نو پا ویکھو میرا نبی میرا محبوب میرا پیارا اللہ دے نبی نے دودھ نو پسند فرمایا دودھ والا پیالہ پکڑیا ہے آمنہ بلال علیہ السلام نے دودھ نوش فرمایا ہے ہن اس طرح کر کے سیلی لگا دی گئی ہے حضرت جبریل علیہ السلام آمنہ بلال علیہ السلام دے نال نے میرے پاک پیغمبر نو لے کے جبریل اس طرح اوپر جان لگا ہے ہن زمین تو پہلے آسمان دا سفر 500 سال دا ہے پھر پہلے آسمان دی موٹائی 500 سال دی دوجے آسمان تو تیجے آسمان دا سفر 500 سال دا اودی موٹائی 500 سال دی اسی طرح ستے آسمان انہاں دا فاصلہ 500 سال دا پھر انہاں دی موٹائی اے جناب 500 سال دی حضرت جبریل علیہ السلام میرے مصطفیٰ نو لے کے اوپر گئے نے تے پہلے آسمان دا جا کے دروازہ کھٹکھٹایا ہے تے دروازے آسمان پوچھدا ہے کون ہے دروازے تے آن والا تے کون ہے دروازے تے دستک دین والا ہے حضرت جبریل علیہ السلام آندے نے میں اللہ دا فرشتہ نوحیہ دا کمانڈر جبریل ہاں تے میرے نال اللہ دے آخری نبی محمد نے صلی اللہ علیہ وسلم تے ہن دربان جڑا نا انہیں پوچھیا نہیں تعارف کراؤ محمد کون نے صلی اللہ علیہ وسلم اے آسمان دے دربان آمنہ بلال علیہ السلام دے مقام اور شان نو جان دے لے انہیں چھیتی کر کے دروازہ کھولیا نبی علیہ السلام نے اسلام عرض کیتا ہے میرے آقا فرماندے نے میری ملاقاتاں ہو جاندیاں نے پہلے آسمان تے حضرت جناب سیدنا آدم علیہ السلام دے نال تے بابا جی نے میں دیکھیا کہ آدم علیہ السلام میں ملے تے بڑے خوش ہوئے اے میرے نیک بیٹے آنا مبارک ہوئے اہلا وسہلا مرحبا پھر میرے آقا نے لے کے جبریل دے آسمان تے گیا دروازہ کھٹکھٹایا دروازہ کھولیا جاندا ہے یہ پیغمبر دی ملاقاتاں ہوندیاں نے حضرت جناب یحییٰ تے عیسیٰ علیہ السلام دے نال آپس دونوں خالہ زاد بھرا لگدے نے انہاں نال ملاقاتاں کرن تو بعد میرے پاک پیغمبر نے تیجے آسمان تے لے جایا جاندا ہے تیجے آسمان تے ملاقاتاں حضرت جناب سیدنا یوسف علیہ السلام دے نال ہوئیاں میرے آقا فرماندے نے اللہ نے نبی یوسف علیہ السلام نو اتنا سونا بنایا اتنا پیارا بنایا انج سمجھو کہ حضور فرماندے نے جنہیں اللہ نے حسن دے دو حصے کیتے ادھا حصہ اللہ نے ساری دنیا تے بند دیتا تے ادھا حصہ اللہ نے اللہ جناب یوسف علیہ السلام نو عطا کر دیتا تے صحابہ عرض کرتے ہیں اللہ دے نبی جی تہاڈا حسن تہاڈی خوبصورتی آمنہ بلال علیہ السلام فرماندے نے ساری دنیا دا حسن بھی حسن یوسف علیہ السلام بھی مل کے حسن محمد صلی اللہ علیہ وسلم دا مقابلہ نہیں کر سکتے ایو تو حسن یوسف کا چرچا ہے زمانے میں اور میرے نبی جیسا حسن مظہر نہیں آیا نہ آئے گا بہت آئے دنیا میں ہدایت کے لیے پیغمبر اور نبی پاک جیسا پیغمبر نہیں آیا نہ آئے گا آمنہ بلال علیہ السلام اور چوتھے آسمان تے لے جایا جاندا ہے ملاقات جناب ادریس علیہ السلام دے نال ہویاں نے پنجویں آسمان تے ملاقات جناب ہارون علیہ السلام دے نال ہویاں چھٹے آسمان تے ملاقات جناب سیدنا موسی علیہ السلام دے نال ہویاں نے ملاقات فرماندے نے اور ستویں آسمان تے گئے تے ملاقات ہویاں نے حضرت جناب ابراہیم خلیل علیہ السلام دے نال میں اپنے بابا ابراہیم علیہ السلام نو ملیا وا ابراہیم علیہ السلام میرے مشابہ سی ابراہیم علیہ السلام نو اللہ نے میرے طرح دا بنایا بڑا خوبصورت بنایا ہے میرے پاک پیغمبر جناب ابراہیم علیہ السلام دے نال گلاں باتاں کردے ہیں اہلا سہلا مرحبا جی آیا نے سارے نبیوں نے نبی پاک دے نال کم کیتا ہے میرے آقا فرماندے ہیں اور ستویں آسمان تو اگے او بیت المعمور جتھے اللہ دے فرشتے اللہ دی عبادت آسمان تے کردے ہیں اور حدیث پاک دے اندر موجود ہے اب بیت اللہ دے بالکل سیدھ دے آسمان دے ایک جگہ ہے جس کا نام ہے بیت المعمور بیت اللہ دا طواف زمین تے انسان کردے ہیں بیت اللہ دے اندر آ کے طواف تے عبادت اللہ دے فرشتے کردے ہیں صحابہ نے اللہ دے رسول جی کنے کو فرشتے روزانہ آ کے عبادت کردے ہیں میرے آقا فرماندے نے پروانے روزانہ 70,000 فرشتہ آ کے بیت المعمور دے اندر اللہ دی عبادت کردا تے جڑا ایک واری کر جاندا ہے قیامت تک او دی واری دوبارہ نہیں آونی میرے پاک پیغمبر اسلام نے بیت المعمور فرشتے
فرشتے کی عبادت والی جگہ دکھائی جاتی ہے. اور میرے آقا فرماندے نے اگے سدرۃ المنتہا سدرہ ایک بیڑی کا نام ہے. میرے آقا فرماندے نے حجر دے گھڑیا جدے مٹکیا جدے ویلے دیر نے وہ ہاتھی دے کنہ طرح لمبے لمبے ایدے پتھر نے. پھر نبی علیہ السلام نے سدرۃ المنتہا دے قریب کلمہ دے چلن دیاں آوازاں سنائیاں گئیاں نے. پوچھا جبریل ہے آوازاں کاڈیاں نے. جبریل آندا سونے اللہ پاک اپنے فرشتیاں نوں جڑے احکامات دیندے نے اللہ اپنے فرشتیاں تے جڑا حکم نازل کردے نے او فرشتے بیٹھ کے وہ احکام لکھدے نے. میرے آقا فرماندے نے وہ کثیر تعداد دے اندر انہاں کلمہ دے چلن دی لکھن دی آواز اللہ دے نبی نے اپنے کنا نال سنی ہے. بڑی پیاری آواز انہاں کلماں دی. اور میرے پاک پیغمبر اسلام فرماندے نے پھر مینوں اللہ پاک دے قریب لگایا جاندا ہے. میں اللہ پاک دے نال گفتگو کیتی ہے پردے دے اندر گفتگو کیتی ہے. قرآن پاک سورۃ النجم دے اندر اللہ نے یہ واقعہ بیان فرمایا ہے. اور میرے عزیز میرے پیارے اللہ نال ہم کلام ہے میرے مصطفیٰ اسلام اللہ نال گفتگو کی پردے دے اندر نبی علیہ السلام نے ایک گل ایک عقیدے دی سمجھ کے رہ جاؤ. میرے مصطفیٰ اسلام نے معراج کی رات اللہ پاک نے ڈائریکٹ نہیں دیکھا. ہاں خواب کے اندر نبی پاک نے اللہ پاک نے دیکھا. سونے میں حدیث کا منکر نہیں میں قرآن کا منکر نہیں بس میں امی عائشہ صدیقہ کی گل مننا یا ابو ذر کی گل مننا نبی دے صحابہ صحابیات کی گل مننا یا حج دے مولوی تے مفتی کی گل مننا. مولوی تے مفتی نے نبی دا دور تے زمانہ نہیں پایا. حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ انہاں دے کول ایک تابعی آئے نے. حدیث پاک دے اندر لکھیا عبداللہ بن شقیق اس تابعی دا نام ہے. تے آ کے آندا ابو ذر اگر میں نبی پاک دا زمانہ پا لیندا نا تے میں نبی پاک نے ضرور سوال کردا اللہ دے نبی دی دسو تساں معراج دی رات اللہ نوں دیکھیا یا نہیں دیکھیا. نبی پاک دا فرمان ابو ذر رضی اللہ تعالی عنہ آندا اے میرے پیارے ساتھیاں تیرے والا سوال میں اللہ نے نبی کو کیتا سی حضور تساں معراج دی رات رب نے دیکھیا یا نہیں دیکھیا. تے میرے آقا فرماندے نے ابو ذر او دین میں اللہ نوں کیویں دیکھ سکنا دنیاوی اکھاں نال کیویں دیکھ سکنا. اور قرآن نے آکھیا لا تدرکل ابصار اللہ پاک نے دنیا دیاں اکھاں نال نہیں دیکھیا جا سکدا. آمنہ دلال علیہ السلام فرماندے نے میں معراج دی رات اللہ نال ہم کلام ہویا بڑے قریب تو جا کے ہویا لیکن اللہ دا دیدار نہیں کیتا. اور آؤ مسلم پاک دے اندر 170 نمبر روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ میری تے تواڈی امی جان حضرت ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے حضرت مسعود رحمت اللہ علیہ تابعی نے میری تے تواڈی امی جان دے کول آئے نے نبی پاک دی زوجہ دے کول آئے نے آگے اندے ماں دی ایک گل تے دسو نا معراج دی رات اللہ پاک نے نبی پاک نے دیکھیا یا نہیں دیکھیا. نبی پاک ہندے تے اسی سوال کر لیندے اور تسی دا جواب دیو نا تے ماں جی آندیاں نے بیٹا مسعود رحمت اللہ علیہ پتر تیرے والا سوال میں اللہ دے نبی دے کولوں کیتا. آمنہ تے علیہ السلام نے مینوں جواب اے دتا سی عائشہ اللہ پاک دی ذات نوں کیویں دیکھیا جا سکدا ہے اللہ پاک دا دیدار جنت دے اندر ہی جا کے ہوگا. اور بیٹا وہ بندے دے جھوٹا ہون دے اندر شاکی کوئی نہیں جڑا کہندا نبی پاک نے معراج دی رات اللہ پاک نے دیکھیا. دوسرے نمبر تے ماں جی کہندیاں نے او بھی بندہ جھوٹا ہے جڑا کہندا نبی پاک اللہ دی دین دے وچوں اللہ دی وحی دے وچوں اللہ دی کتاب قرآن دے وچوں کوئی حصہ چھپا کے لے گئے نے لوگاں تک وہ حصہ بیان نہیں کیتا لوگاں تک قرآن دا حکم فلاں بیان نہیں کیتا وہ بھی بندہ جھوٹ بولدا. تیسرے نمبر تے ماں جی فرماندیاں نے جڑا بندہ کہندا نبی پاک کل دیاں خبراں جان دے نے نبی پاک غیب دیاں خبراں جان دے نے وہ بھی بندہ جھوٹ بولدا ہے. میرا گل میری نہیں گل کسے مفتی دی نہیں گل کسے مولوی دی نہیں گل کسے علامے دی نہیں گل کسے مولوی دی نہیں گل کسے امام دی نہیں گل کسے پروفیسر دی نہیں میں تے تینوں گل اما جی عائشہ صدیقہ دی دس رہا رضی اللہ تعالی عنہا میں تینوں گل نبی دے فرمانے ابو ذر دی دس رہا میں رضی اللہ تعالی عنہ. اللہ نال ہم کلام ہوئے پھر جبریل لے کے میرے پاک پیغمبر نوں جنت ول گیا ہے. جنت دا جا کے دروازہ کھٹکایا ہے تے دربان ہے نا جڑا جنت دا دربان اونے دروازہ کھول دتا. کون ہے دروازے تے آن والا جبریل آندا دروازے تے محمد آئے ہیں صلی اللہ علیہ وسلم. ان دروازہ کھول
کھول دیتا گیا ہے۔ میرے آقا فرماندے نے میں اللہ دی جنت دے اندر چلا جانا وا، میں جنت دے بڑے خوبصورت مناظر دیکھے نے۔ حضرت عمر دا محل نبی پاک نے جنت دے اندر ویکھیا، حضرت عمر دی بیوی اس محل دے اندر وضو کر رہی ہے، نبی پاک اکھ لے کے آئے نے۔ بی بی ماشطہ دا محل وہ فرعون دے دور دے اندر ہے، فرعون دی بیٹی دے سر دے اندر کنگھی کر رہی، کنگھی زمین تے ڈگی ہے تے اٹھان لگی پڑھدی ہے بسم اللہ، اے بیٹی فرعون دی آندی ہے کیدا نام لیا ہے، اے بی بی ماشطہ آندی ہے میں او نہیں نام لیا ہے جدا نام لینا چاہیے جڑا میرا بھی رب ہے، جڑا تیرا بھی رب ہے، جڑا میرے باپ فرعون دا بھی رب ہے، جڑا کل کائنات دا رب ہے، میں اودا نام لیا ہے۔ انہیں فرعون نے دس دیتا ہے، انہیں جبر کیتا ہے، ایک بچہ بھاگ دے تیل دے اندر سو دیتا ہے، دوجا بچہ سو دیتا ہے، تیجا بچہ ماں دی چھاتی دے نال ہے، آندا بی بی چھڈ دے اے جڑیاں گلاں کرنیاں چھڈ دے، میں انا رب العالم، میں ان سب تو اللہ تے اربع رب ہاں۔ فرعون نے خدائی دعویٰ کیتا ہے تے بی بی ماشطہ آندی ہے جان تے جا سکتی ہے پر الہ ہوئی ہے مقبول ہوئی ہے، ہن اے سینے دے نال اے تیسرا بیڑا اے چھلیا جاندا ہے، کڑاہے دے اندر برتن دے اندر تیل بھاگدا ہے، گرم تیل دے اندر ملانا ہے، ہن دودھ پیندے بولے نہیں، اج دودھ پیندا بولیا آندا ماں پریشان نہ ہوویں ڈری نہ اسی حق تے ہاں، دودھ پیندے کدی بولے تے جدوں رب بلائے پھر چپ رہندے تے جیڑا بچہ دودھ پیندے فطرت تے بولے نا سچ تے حق ہی بولدا ہے۔ حضرت جناب سیدنا عیسیٰ علیہ السلام بھی دودھ پیندے بولے سی، قال انی عبد اللہ، اے میری ماں نو پیڑا نہ کہو، میری ماں تے الزام نہ لاؤ، میں اللہ دا بندہ جی۔ عیسیٰ علیہ السلام دودھ پیندے بولے، بڑی جرائج تے تہمت لگی، دودھ پیندا بچہ بولیا اس اللہ دے ولی نو نہ مارو، میرا باپ اے نہیں بکے بلکہ بکریاں دا فلانا چرواہ ہے۔ ایک جناب بی بی مشاطہ دا بیٹا بولیا دودھ پیندا بولیا ماں آ جا قربانی دے دے، اللہ نے ساڈے لیے بڑے سونے مقام تیار کر دیتے۔